حضرت حبیب اجمی دا ذکر آیا، اے مولا علی پاک دے بیٹے حضرت امام حسین دی بارگاہ دے نال انہاں دی قبر انور ہے۔ حضرت حبیب اجمی حسن بصری نور عجیب سونا اجمی پیر حبیب داؤد تائی دے نیک نصیب۔ حضرت داؤد تائی رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دا روضہ شریف سانو گلیاں محلیاں جانا پیا بغداد شریف دے وچ، تنگ گلیاں دے وچ اگے جا کے قبرستان دے وچ آپ دے قبر مبارک دا گنبد سی، تے پھر جا کے اندر حاضری ہوئی۔ اتھے بھی جیڑی کیفیت سی وہ بیان تو باہر سی۔ داؤد تائی دے نیک نصیب اے تینوں نوری تصویر دائم الحضوری میرے پیر۔ معروف کرکھی شانہ والے، حضرت معروف کرکھی حضرت دی مزار تے حاضری ہوئی۔ اصل مزار تے خانے دے وچ، اور اس تے خانے دے وچ بھی جاون دا سانو سعادت نصیب ہوئی، اور جا کے اصل مزار دی حاضری پیش کیتی۔ نال آپ دے بھائی دی قبر انور سی، اور اس دے نال حضرت غوث العظم دی چلا گاہ سی، اور وہ ایک بڑا ہی پیارا تے نال حضور حضرت معروف کرخی دا کنواں سی جتھوں آپ پانی وغیرہ اور وضو شریف کردے آن۔ میری گلاں کئیاں نو بھیڑیاں بھی لگ رہی ہیں، اسے بور بھی ہو رہے ہو سو، اے سادیاں گلاں ہیں اور ایک کیفیت میں نہیں بیان کر سکتا جڑے اتے میرے اتے اس ٹائم گزری ہے۔ سیری سختی لجاں پالے شیخ جنید میرے رکھوالے، خاک جنہ دے دردی اکسیر دائم الحضوری میرے پیر۔ حضرت سیری سختی ماموں نے حضرت جنید بغدادی دے تے نال پیر بھی نے، اے ساڑھے سلسلے دے پیر ہیں، اے میں انہاں دا ذکر تو انہوں کہہ رہے ہیں۔ اے تمام مریداں نو پتہ ہونا چاہیے ہے کہ ساڑھے پیران دی کی شانہ ہیں۔ حضرت سیری سختی اور حضرت جنید بغدادی دی مزارات کٹھیاں ہیں۔ حضرت سیری سختی دی سراندی والے پاسے اور آپ دے پواندی والے پاسے حضرت جنید بغدادی دی قبر ہے۔ نال ہی اس قبرستان دے وچ تین ہور قبرانے، حضرت بہلول دنا جڑے حضرت مولا علی پاک دے بڑے عاشق آن، انہاں دے در تے حاضری ہوئی۔ نبی اللہ حضرت یوش علیہ السلام انہاں دی قبر انور تے حاضری ہوئی۔ تیسری قبر حضرت ذوالنون مصری رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دی قبر بھی ایک چھوٹے جے کمرے دے وچ بڑی کیفیت بھری اتھے بھی حاضری ہوئی۔ او اتھے عام نہیں جایا جاندہ، اتھو دے مقامیاں نو پوچھیا جاوے کہ حضرت ذوالنون مصری دی مزار تے جانا ہے تے پھر وہ بچے لے کے چلے جاندے نے کہ جی اس گھر دے وچ آپ دی قبر انور ہے۔ سیری سختی لجاں پالے شیخ جنید میرے رکھوالے، خاک جنہ دی دردی اکسیر دائم الحضوری میرے پیر۔ ابو بکر شبلی نے نور، آپ دا مزار بھی بغداد شریف ہے، میری حاضری ہوئی۔ ابو بکر شبلی نے نور، معاف کرو ہن کل قصور، لنگ جاواں میں پہلے پور، میں ہاں اوگن ہار فقیر دائم الحضوری میرے پیر۔ عبد الوہاب دی خاص توفیل، دھو میرے دل دی میل، ہن نہ ویکھو میرے ویل، معاف کرو میری تقصیر دائم الحضوری میرے پیر۔ شیخ ابو الفرا مقبول، ہووے مینو درد وصول، توبہ میری کرو قبول، رہنا ہر ویلے دلگیر دائم الحضوری میرے پیر۔ حضرت خواجہ ہنکاری ابو سعید اتو میں واری، غوث العظم تے میں تاری، لا تخف جندی تحریر دائم الحضوری میرے پیر۔ حضور غوث العظم دی بارگاہ آ گئی، میرے غوث دی بارگاہ ایسی بارگاہ ہے کہ جتھے اولیاء آپ دے متھے نو چکاندے نے۔ آپا تے عام لوگ ہیں نا، آپا سب تسی میں آپا عام لوگ ہیں، اور جتھے بڑے بڑے آ کے جھک جاون انہوں غوث العظم کہندے نے۔ آپ دی بارگاہ دے وچ جو حاضری ہوئی بہت خوبصورت حاضری سی، اس دا کریڈٹ میں خاص دعا دے وچ میں شامل کرساں حاجی حنیف صاحب کسان گھی والے، بڑے ہی پیارے کرما والا شریف والیاں دے وہ مرید نے، بڑی ہی محبت اور حضور غوث پاک دے تمام دربار دا کام او کروا رہے نے۔
اور غوث پاک دی خاص کرم نوازی ہے انہاں تے تے پہلے دن اسی جدو گئے تے اس دن آپ دا عرس جاری سی تے بڑا رش آئی اندر جاون دی واہ کوئی نہیں آئی اسی چلے گئے حاضری دے کے باروں سلام کر کے دوسرے دن حاضری ہوئی تے پھر سائیاں نے ایسی لجپالی کیتی کہ سائیاں نے اپنے قدمہ اچ بلا لیا اور وہ ایسی کیفیت سی کہ آپ دے مزار شریف دا دروازہ بند ہویا صفائی کرن واسطے او تھوڑی دیر واسطے اس تے بند کیتا جاندا ہے دروازہ بند ہویا تے حاجی حنیف اندر سی میں انہوں فون کیتا کہ حاجی حنیف میاں سی باہر کھلے ہیں تو باہر تو عوام ہی بڑی ہے تو انہوں حاضری کرنی ہے انہوں نے کہا پیر صاحب تسی صرف دروازے دے کول آؤ دروازے دے کول گئے تے حاجی حنیف صاحب نے وہ دروازہ کھولیا تے میں نو کلے نو اندر بلا لیا میں انہوں نے آکھیا کہ نال میرے مامو جان دیوان احمد مسعود بھی ہیں تے میں کلا تسی میں نو بلا لیا تے گل تے چنگی کوئی نہیں نا انہوں نے کہا دیوان صاحب نو فون کرو تے وہ باہر بوئے تے آ جاون انہوں نے فون کیتا وہ بوئے تے آ گئے انہوں نے پکڑیا تے اندر جالیاں دے کول لے آئے تسی یقین نہیں کرو گے بیلیو حضور غوث پاک دی قبر انور اچ اسی 3 لوگ موجود ساں میں ساں دیوان احمد مسعود اور تیسرا حاجی حنیف یا چوتھا میرا غوث آپ موجود تھا پھر میں حضور خواجہ دائم الحضوری دی مدح شریف پڑھی ہوتے اور تسی یقین نہیں کر سو انج لگدا پیا جی میں میرا دائم الحضوری بھی ہوتے موجود ہے تے پھر دائم الحضوری دے نال غوث پاک اس مدح شریف نو سن رہے نے او غوث العظم دی او مدح شریف آپ نے لکھی ہے کہ جس دے وچ آپ دے اشعار ہیں کہ غوث العظم پیر ہمارا جس دی مدح کرے جگ سارا میں اوگن ہارا کی کرن ہارا حضرت غوث العظم جی آپ کہندے نے کہ میں کہ جن دی مدح ساری دنیا کر دی ہے میں کون ہونا غوث العظم دی مدح کرن والا پھر آپ اینڈ تے لکھ دینے کہ اول محی الدین ہے آخر محی الدین قائم محی الدین ہے دائم محی الدین ظاہر محی الدین ہے باطن محی الدین فقیر محی الدین ہے غوث محی الدین اللہ سانو حضور غوث پاک دے در دی حاضری نصیب